ثم السلام على سيد الرسل وخاتم الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل عسى الله أن يأتيني بهم جميعا إنه هو العليم الحكيم آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين یا الہی صدیق سا ایمان پیدا کر یا الہی صدیق سا ایمان پیدا کر عمر سا جبی انسان پیدا کر جہاں سے حیا عثمان پیدا کر علی شیر خدا کی آن پیدا کر اے قرآن نورانی شیشات رمضان بکھلاوے جڑا پڑھتے عمل چکرے وہ سیدھا جنت جاوے مالی دا کم پانی لاون ہتھ بھر بھر مشکاں موٹیاں خوب رہاوے پیچھے مرضی میرے مالک دی پھل لاوے یا ساڈا کم ہے قرآن سناونا کوئی منے یا نہ منے او دوہاں جہانا ماری ویسی جراحت قرآن دی بن درود شریف پڑھا اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد بھائیو دوستو بزرگو تھوڑے سامنے اللہ رب العزت کی پاک کلام قرآن مجید فرقان حمید دے وچوں کچھ حصہ تلاوت کے دے دعا ہے اللہ میں عاجز کو ہندا صحیح معنی مفہوم مطلب بیان کرنے
عید و بعد اللہ پاک توکم اور لیکم صحیح معنی قرآن مجید اور حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی شریعت تے عمل دی توفیق عطا فرمائیں۔ اللہ رب العزت تہاڈا میرا مل باونا تہاڈا میرا سننا سناونا اپنی بارگاہ دے اندر قبول اور منظور فرما دے۔ اللہ تہاڈے میرے واسطے نجات رحمت اور بخشش دا ذریعہ چا بناویں۔ آمین۔ میں قرآن مجید دا جڑا حصہ تلاوت کیتے اگو اللہ بھی سونا تے اللہ دا قرآن بھی سونا۔ اللہ بھی شان والا تے اللہ دا قرآن تے اللہ دا کلام، اللہ دی بھیجی ہوئی سچی کتاب اے بھی شان والی، اللہ بھی سچا تے اللہ دا کلام بھی سچا۔ اج میں جڑا تذکرہ خیر کرنے انہیں آیات بینات کے اندر اللہ نے اپنے پیارے پیغمبر پیارے نبی حضرت یوسف علیہ السلام کا تذکرہ فرمائے، اور اللہ کے نبی حضرت یعقوب علیہ السلام کا تذکرہ فرمایا یعقوب علیہ السلام اور یوسف علیہ السلام کے درمیان 40 سال دی جدائی ہوئی ہے، پیو پوتر ایک دوجے کو جدا رہی ہیں۔ ان 40 سال دے عرصے دے اندر قرآن تو آپ تے میں کوئی دساونا چاہندے، اللہ تو آپ تے میں کوئی دساونا چاہندے جو نبی پوتر دی جدائی دے اندر نبی دے تے مشکل وقت آئے، نبی دے تے آزمائش ہوئی ہے، نبی آزمائش دے وچوں جو گزری ہے، نبی اوکھے وقت دے اندر کیویں اپنی زندگی گزاری ہے، اللہ تو آپ میں کو دساونا چاہندے، قرآن تو آپ میں کو دساونا چاہندے۔ فرمایا نبی جی میں اوکھے تے سوکھے وقت گزار گن، جی میں اللہ دا قرآن تو دسیں دے اوکھا وقت سوکھا وقت کیویں گزارنے۔ فرمایا این قرآن دے مطابق وقت گزارن تیرا کم ہے تے جنت دے 8 دروازے کھول لیونا میرے اللہ دا کم ہے۔ اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام کی ساتھ لمبا میں مختصر چند گالی حل کرے سا۔ اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام اور حضرت یوسف علیہ السلام دا تذکرہ خیر کرے سا۔ اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام نے خواب ڈٹھا، اللہ دے نبی یوسف علیہ السلام دے نال فراون نے حسد کیتا، خود دے اندر سٹیا۔ اللہ دے نبی یوسف علیہ السلام عزیز مصر دے کول پہنچے، چلدیاں اللہ نے این مراحل تے این مشکلات تے این وقت دے وچوں اللہ نے نبی کو عبور کرتے، اللہ نے نبی کو نبوت بھی دیتی تے اللہ نے ملک دی بادشاہت بھی دیتی۔ اللہ نے بہت بڑا اپنے نبی کو شان دیتا۔ اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام فرمایا یوسف علیہ السلام دے بھیرا جڑے یوسف علیہ السلام دے واسطے حسد کھڑے کریں دے ہن، یوسف علیہ السلام کو تھوڑے کھڑے مریں دے ہن۔ وقت گزر دیا ایک ایسا وقت آیا جو کنعان دے اندر قحط آ گیا، مصر دے اندر غلہ ملدا ہا، مصر دے اندر اناج ملدا ہا تے وہ ڈیمن والے اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام یوسف علیہ السلام دے بھیرا فرمایا غلہ گنن واسطے اناج گنن واسطے مصر پہنچ دے، انہاں کوئی پتہ کوئی نہیں جو اللہ نے سارے بھیرا کو اے شان تے مقام عطا فرمائے۔ حضرت یوسف علیہ السلام دے کول گئے، حضرت یوسف علیہ السلام نے اپنے بھیرا بنیامین کو ہی اپنے کول بلا کیتا، والے تریجی واری ولا غلے گنن دی خاطر گئے۔ جس ویلے اے بھیرا بنیامین کو یوسف علیہ السلام نے اپنے کول بلایا تے ولا اے واپس اپنے ابے دے کول حضرت یعقوب علیہ السلام دے کول آئے تے آتے ابے کو حال سنائے انہیں تے اللہ دے نبی حضرت
یعقوب علیہ السلام فرمیدن فرمایا بسم اللہ الرحمن الرحیم قال بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام اپنے پتروں کو آکھدن میرے پتروں ای معاملے دے اندر میں صبر جمیل کرے ساں اچھا صبر کرے ساں بہتر صبر کرے ساں فرمایا نبی جتنا این صابرانہ ولی جتنا این صابرانہ ایمان والے جتنا ہوں دینا اہل اللہ جتنا ہوں دینا مومن جتنا ہوں دینا اللہ دا قرآن دے مومن دے ایمان والے صبر دا دامن کوئی نہیں چھوڑے لے رانے میں ولیاں دے دروازے دے گیا ولی صابر مل دینا میں نیکاں دے دروازے دے گیا میں اچھے لوگاں دے دروازے دے گیا میں صحابہ دے دروازے دے گیا آل بیت دے دروازے دے گیا میں نبیہ پیغمبر رسولوں دے دروازے دے گیا میں اللہ دا قرآن پڑھے میں فرمایا سارے دے سارے انہیں دے زندگیاں صبر دے اندر گزر دیا گیا نا اللہ فرمے دے صبر دے نال زندگی گزارنا تیرا کم ہے جنت دے اٹھے دروازے کھولنے والا میرے اللہ دا کم ہے اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام فرمیدنا فرمایا میں صبر کرے سام صبر والی زندگی گزرے سام اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام اللہ دا قرآن دے پوتر دے فراق دے اندر پوتر دی جدائی دے اندر نبی روندے رہ گئے اولاد کاٹی پیاری ہوندی ہے پتر ڈاڈے پیارے ہوندے نا اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام اللہ دا قرآن دے وَتَوَلَّى عَنْهُمْ وَقَالَ يَا أَسَفَ عَلَى يُوسُفَ وَابْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ سبحان اللہ دا قرآن دے اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام پتر دی جدائی دے اندر پتر دے فراق دے اندر اللہ دے نبی اپنے اکھاں دی بھی نہیں دے بیٹھے اللہ دے نبی دے بھی اکھاں دی بھی نہیں کمزور ہو گئی ہے لیکن اللہ دے نبی نے صبر دا دامن نہیں چھوڑیا اللہ دا دامن نہیں چھوڑیا اللہ دے نبی تو اکو تے میں کو دسا کے دنیا